تے میں کہ مزہ کیا مطلب لے آسی جیلا حسین اچھی ہے میں لے حسین جنہ دے نال تھاسی مکہ نبی حسین جنہ دے نال تھاسی انہاں دے کٹھے جنت جاسی مکہ بارہ کرنا سبحان اللہ اللہ اکبر کون حسین طیب حسین طاہر حسین عالم حسین نمازی حسین حاجی حسین غازی حسین قرآن دا قاری حسین او حسین جدا نانا رسول پہلی ماں بطول موقع دیا بیٹا کتنی عظمت والا حسین اللہ اللہ جن کام چلان محمد رسول اللہ دیتی ہے جن گھٹی دائی بائی میں دیتی گھٹی اس دیتی ہے جن شان ومار صلی اللہ کا اللہ رحمت للعالمین نام حرم دی رات کربلا دی زمین دوتے جناب حسین ساری رات قرآن پڑھ دے رہے حسین دی بھیڑی قرآن پڑھ دے رہے نہ کرے مسیح سے قرآن رکھ گیا تھا حسین تیرا حسین نام حرم دی رات جناب حسین دی بھیڑی قرآن پڑھ دیا رہی حسین دیاں قرآن پڑھ دیا رہی حسین دی ساری رات قرآن آل گزری قرآن دی حسین آل گزری جنگاہ محرم دی صبح ہوئی ہے تے شام فرمایا در اولیاء میرا پتر جوانے پیرات نانی دی دھم دیے اٹھی ایک بڑے آزانے تیرے پیو کو مہر کی دے بیچی کربل دے ظلم والے طوفانے بس ہن دے آزان سن پھپیاں گنیوں میں گالا سے دا